حاجی صاحب، ساڈے وچوں کئی لوک ایسے ہوندے آ، اوہ اللہ دی ذات دے کولوں علیحدہ نصیب لے کے آئے ہوندے آ، علیحدہ بخت لے کے آئے ہوندے آ۔ اچھا، جیہڑی محفل چ آ پین، اوہ محفل نوں رنگ لگ جاندا۔ اوہ جیہڑے رولے چ پے جان، رولا نبڑ جاندا وا۔ جتھے بہہ جان، لوک اکٹھے ہو جاندے آ۔ اچھا، اوہناں دی گل چ سرور اینا ہوندا وا، اوہناں دی گل چ سکون اینا ہوندا وا، لوک نہ چاہندے ہوئے وی گل سنن ڈیہہ پیندے آ۔ اچھا، ہوندیاں اوہناں دی وی اک ای زبان آ، دو ہتھ ہوندے، دو اکھاں ہوندیاں، طاہر صاحب۔ اچھا، کچھ شیواں تے ایسیاں وا جیہڑیاں نصیباں چ ہوندیاں وا، اوہ اللہ دے کولوں لے کے آئے ہوندے آ۔ اچھا، کچھ شیواں ایسیاں جیہڑیاں اوہ اپنے ورتارے نال پیدا کر لیندے آ۔ اچھا، اپنے ورتارے نال کیویں پیدا کر لیندے آ کہ اوہ آپدی نیت کھری کر لیندے آ، آپدے دل دی میل گوا لیندے آ۔ جیہڑا اللہ دی ذات نے ہر انسان دے وچ پایا، لوبھ، کرودھ یا کہہ لو تسی ایہہ دنیاوی لالچ، اوہ اک حد توں جدوں اتے جاندا، اوہ انسان دی بربادی لے آؤندا۔ اچھا، اوہنوں اوہ لمٹ چ لے آؤندے آ، یعنی کہ اوہ اوتھے کو لے آؤندے آ جنے کو نال گزارا ہوئی جاوے۔ اوہ لوک جیہڑے ہیگے، اوہناں نوں نصیباں والے لوک کہیا گیا، بختاں والے لوک کہیا گیا۔ میں، مولوی اگر غصے نہ ہو جان تے میں کہواں، جیہڑا سورہ فاتحہ چ انعام یافتہ لوک کہے گئے، شاید اوہی لوک آ۔ اوہ انعام یافتہ نا لوک جنہاں نے کسے دا بھلا کیتا وا، کسے دا کم سواریا وا، کسے دے کم آئے آ۔ کلا نمازاں تے جوڑ دین والیاں نوں تے انعام یافتہ لوک نہیں کہیا گیا۔ بانگاں دین تے وی نہیں زیادہ ہوندا عالم آکھو۔ ہاں، جیہڑیاں بانگاں ہی دئیو، اوہناں نوں وی انعام یافتہ نہیں کہیا۔ دین ہی نہ دیوو۔ ہاں، دوسرے نوں واری نہ دیوو، ایہہ وی نہیں کہیا گیا۔ بالکل اوہ ہر شعبے تے مکمل انسان ہوندے آ۔ ہاں۔ یعنی کہ دنیا دا جیہڑا وی شعبہ دیکھو، مسجد دے وچ ہوندی آ ریہرسل، باہر آ کے ہوندا پریکٹیکل۔ مسجد دے وچ اسی وعدے موعدے کر لئے، باہر آ کے اسی پریکٹیکل کرنا، جدوں اسی ورتارا کرنا۔ ہن تسی دین آئے آ، دیکھو نا، آبیانہ دین آئے، معاملہ دین آئے آ۔ ہن چوہدری زاہد دا نمبردار آ، ایہدے ہتھ چ قلم آ، ویکھ لو، نال اوہدا ہیگا بانیے طرح رجسٹر وی آ۔ ودھ گھٹ وی لکھ۔ اچھا، ایہہ چاہوے تے گھاٹا وی مار سکدا۔ کیوں جی حاجی صاحب؟ بالکل۔ اچھا، ایہہ چاہوے تے جناب اوہ ضرب تقسیم دے کے وچوں اوہ کوئی مال بنایا جا سکدا وا۔ اچھا، اگر تاں اوہ مال بنا لیا، فیر اوس درجے توں ڈگ پیا۔ اگر اوہنے تکڑی پوری تولی، فیر تے نمبر دینے چاہیدے آ۔ اودھر تھوڑا جیہا ڈگا وا۔ تھوڑا جیہا بہتا۔ ہاں، ایویں زیادہ۔ آہو، ہن ای 3-4 مہینے دا، پہلے وی۔ اگلے مہینہ ہویا۔ ہاں جی۔ نہیں، میرا کولیسٹرول ودھ گیا۔ نہیں جی، کوئی شے ہیگی آ جی، حاجی صاحب کہہ رہیا وی پہلے ٹھیک سی آ، ہن 2-3 مہینے توں ڈگیا۔ او نہیں۔ ہاں جی۔ ایہدے بھانجے آ، اوہناں دا غصے ہو گئے، میرے بیلی آ۔ نہیں جی، اوہ فیر اوہدا حق بندا جی۔ حق بندا نا میرا۔ توں آپ تسلیم کیتا جے تیرے بیلی آ، تاں غصہ کیوں آ؟ غصہ کیوں؟ اوہ میں، کیوں جی؟ راضی کر لیا۔ طاہر صاحب۔ راضی ہونے چاہیدے۔ نہیں جی، جے دیکھو نا، جے اینا اگر بیلی ہے تے اوہ توں آپ تسلیم کر لیا۔ ایہی تے ورتارے آ بھائی۔ ایہو ای ورتارا۔ اوہ بابا بلھے شاہ نے کہیا سی، کسے رسے نوں منایا ای تاں دس، لڑے نوں ہٹایا ای تاں دس، ایداں ای۔ بھکھے نوں رجایا ای تاں دس، پانی پیاسے نوں پیایا ای تاں دس۔ اوہ آکھدے آ، اوہنے کہیا اوہ صرف تسبیح کیتی تے کی کیتا، جے دکھاوے دی نیتی تے کی کیتا؟ ہیں؟ ہاں جی، جے تسبیح کیتی، دس دے تسبیح۔ جے کلی تسبیح کیتی تے کی کیتا؟ تے جے دکھاوے دی نیتی تے کی نیتا؟ تے کی کیتا؟ اچھا، اگر یار، چوہدری صاحب، اگر تہاڈا بول ای مٹھا نہیں دا، اگر نا تہاڈا لہجہ ای ستھرا نہیں ہیگا، تسی دوسرے نوں جناب پیار نال بلایا ای نہیں، دوسرے نوں گل دا جواب جیہڑا وا اوہ مٹھی زبان نال دتا ای نہیں، تے جے اخلاق ای نہیں سی، جے کرو سجدے سجدے ایہہ دے دے کے یا تسبیح کر کر کے اوہ کچھ نہیں لبھنا۔ سجدہ محل چلیا تاں ای چلیا نا۔ ہاں جی۔ اچھا، ہن سجدے چ پا چلیا۔ قبول فیر ای ہویا، اگلی گل کیتی آ۔ لو جی میرے دیش دے واسیو، مقصد گل کرن دا اے کہ انعام یافتہ اوہی لوک آ جنہاں پریکٹیکلی زندگی چ آ کے وی کچھ کیتا وا۔ ٹھیک آ؟ ہور وی آ رہی آ، ہور وی چلو وکھا دیو جی، اللہ دیاں بنائیاں ہوئیاں مورتاں وا۔ اوہ کسے نے آکھیا سی کہ وکھرو وکھری جانی شکلاں صورتاں، پر اک اکلے دیاں وا آہ ساریاں مورتاں۔ دیکھو ویکھن نوں مختلف لوک، ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ، دکھا دیو جی ایدھر وی۔ لو جی، آہ ساڈا چاچا آیا وا، چاچا منیر، لے اللہ حیاتی دیوے۔ ماشاءاللہ جی، ایہہ رونق آ ایس ڈیرے دی، ایس محفل دی۔ بابے سری نال ایہدا بہت گوڑھا پیار آ۔ الحمدللہ، الحمدللہ۔ جتھے دوویں بہہ جان، ماشاءاللہ، اوتھے رونق وی لگ جاندی آ۔ لڑ وی پیندے۔ اوتھے پھل وی کھلن ڈیہہ پیندے آ۔ چلو، ماڑی موٹی توں تکرار وی ہو جاندی آ۔ بھرا جو آ۔ اوہ کسے نے کہیا سی، دہائی اوہدے نوں۔ آ بھائی، آہ دیکھو نا، آہ دے دوویں ویر بیٹھے آ۔ آہ بابا سری بیٹھا، ایہہ ایدھر چاچا کالا بیٹھا۔ حاجی حمایت اللہ، کسے نے کہیا سی وی کدی کدی چنا لڑائی چنگی پیار دی، پر وچ جے نہ ہووے گل جت ہار دی۔ میں کہوں گا چلو ایہہ بزرگ آ ساڈے گھر، ایہہ لڑ بھڑ پیا کرن، توں تکرار کر لیا کرن، لیکن فیر صلح وی کر لیا کرن۔ صلح وی کرن۔ ہیں؟ اودوں ہی۔ پکیاں گنڈھاں دلاں چ نہ بنھیا کرن، کیونکہ دیکھو نا، دوویں نمازی آ۔ بڑے وڈے۔ تے جے لڑن توں بعد کفر دیاں گنڈھاں ایہناں نے دل چ بنھ لئیاں، فیر گل مشکوک ہو جاؤ گی۔ نہیں، نہیں، ہٹ جاندے۔ ہیں؟ ہاں، ایہناں اگے اسیں گزارش ہی کر سکدے ہاں، لڑ بھاویں پیا کرن، پر صلح ضرور کر لیا کرن۔ بس جی، ایہدے نال ہی مکھن جٹ نوں جی اجازت دیو۔ السلام علیکم جی، اللہ حافظ۔